مجھے یاد آیا بابا جی نے لکھا رحمت اللہ علیہ نے دو ایسے موقع ہوندے نے جڑے اکو دے نے. ایک او بچہ بچپن جدے ماں پیو مر جان، جدے ماپے مر جان، بولو جدے حال اس بچے دا پیڑا، بولو حال اس بچے دا. تو فرمانے ایک او بڈھا بابا جی، ایک او بڈھا بڑھاپے جدی نوجوان اولاد فوت ہو جائے، وہ بڈھا بھی اس یتیم وانگو، وہ بڈھا بھی اس. بابا جی لکھ گئے بچ بڑھاپے جنا ماپیاں نو جامن چھوڑ اولادا، وچ بڑھاپے جنا ماپیاں نو جامن چھوڑ اولادا، ٹھوکرا کھاندے او دن گزارن تے غم اندھیریاں راتاں. وچ بڑھاپے جنا ماپیاں نو جاون چھوڑ اولادا، ٹھوکرا کھاندے او دن گزارن تے غم اندھیریاں راتاں. فرماندے نے عبدالستارا ماں پیو پیارا، عبدالستارا ماں پیو پیارا، جاوے چھوڑ جنانو. عبدالستارا ماں پیو پیارا، جاوے چھوڑ جنانو. وسدا ملک تمامی دسے قبرستان انانو. عبدالستارا ماں پیو پیارا، جاوے چھوڑ جنانو. وسدا ملک تمامی دسے قبرستان انانو.